يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب عليم فليحذر الذين يخالفون عن أمره پس ڈرنا چاہیے انہاں لوگاں نوں جڑے مخالفت کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکماں دی ان تصیبہم فتنہ اس بات تو کہ انہاں نوں فتنے وچ مبتلا نہ کر دتا جائے او یصیبہم عذاب علیم یا انہاں نوں دردناک عذاب دے اندر مبتلا کر دیتا جائے۔ سامعین حضرات، اللہ علیم بذات الصدور دی حمد و ثنا دے بعد درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ دے حمد و ثنا اور درود و سلام دے بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات محترم حاضرین و ناظرین، اج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے سنت اور بدعت دی پہچان دے حوالے نال کچھ معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ حق اور سچ بیان کرن دی سن سنا کے سانو ساریاں نو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سنت اور بدعت دی پہچان، سنت کیا ہے اور بدعت کیا ہے؟ سنت آندے نے نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے نو، اور بدعت آندے نے انسان دے اپنے طریقے نو، یعنی دین دے اندر کمی بیشی اپنی مرضی منمانی کرنا، انہوں ہی بدعت کیا جاندہ ہے۔ چونکہ اے مہینہ جڑا جا رہا ہے شعبان دا مہینہ ہے، اس تو پچھلا مہینہ جڑا گزریا ہے اور رجب دا مہینہ سی۔ رجب دا مہینہ اور شعبان دا مہینہ، اے دو مہینیاں دے اندر ساڈے معاشرے دے اندر زیادہ تر لوگ سنت نو چھڑ کے تے بدعت نو اختیار کرن دی کوشش کردے نے۔ اللہ سانو سنت تے چلن دی توفیق عطا فرمائے اور بدعت کولو محفوظ فرمائے۔ رجب دے مہینے دے اندر شب معراج دے نام تو
دین دے اندر بدعت کیتی جاندی ہے، اور شعبان دے مہینے دے اندر 15ویں رات یعنی شب برات دے نام تو سنت نو چھڑ کے تے بدعت نو اختیار کرن دی کوشش کیتی جاندی ہے۔ تو میں مناسب سمجھیا کہ اج موقع دی مناسبت نال سنت اور بدعت دی پہچان کرا دیاں، کیونکہ اصل کامیابی بندے دی سنت تے چلیاں کامرانی اور کامیابی ہے۔ اگر بدعت نو بندہ اختیار کرے گا تو انسان گمراہ ہو جائے گا۔ اسے بات نو ہی اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتا ہے۔ محبت نال پیار نال قرآن سن لو، آواز آندی ہے، مولا فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ترجمہ، اللہ فرماتے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، انہاں لوگاں نوں ڈرنا چاہیے اس بات تو جڑے مخالفت کردے نے نبی صلی اللہ علیہ وسلم دے حکماں دی۔ انہاں لوگاں نوں ڈرنا چاہیے، خوف کرنا چاہیے، ڈرنا چاہیے جڑے مخالفت کردے نے، اپنی مرضی منمانی کردے نے نبی صلی اللہ علیہ وسلم دے حکماں دے معاملے دے اندر۔ ان تصیبہم فتنہ، کس بات تو انہوں نے ڈرنا چاہیے؟ ان تصیبہم فتنہ، کہ او فتنے دے اندر مبتلا نہ کر دیتے جان۔ او یصیبہم عذاب علیم، تو یا اونا واسطے رب دی طرفوں دردناک عذاب دی اندر وہ مبتلا کیتے جان۔ فرمایا کہ ایسے لوگ ڈر جان جڑے نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دی، آپ دی سنت دی، آپ دی قول اور فعل دی مخالفت کر کے، اپنی مرضی دے نال دین نو اختیار کر کے تے عمل کر کے دنیا گزار دینے۔ فرمایا انہوں نے ڈرنا چاہیے کسے فتنے دے اندر مبتلا نہ ہو جان، یا رب دی پکڑ تے رب دے عذاب دے اندر نہ آ جان۔ قرآن دا دوسرا مقام فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اس آیت دا ترجمہ کیے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ، جڑے لوگ مخالفت کردے نے رسول دی، کی دی؟ رسول صلی اللہ علیہ وسلم دی، من بعد ما تبین لہ الہدی، اس کے باوجود کہ انہاں دے سامنے ہدایت جڑی ہے بالکل واضح ہو چکی ہے، انہاں دے سامنے دین بالکل واضح ہو چکے ہے، انہاں دے سامنے ہدایت بالکل واضح ہو چکی ہے۔ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، پھر او مومناں دے رستے نو چھڑ کے تے ہور رستہ اختیار کر دینے۔ اللہ فرماندے نے نُوَلِّهِ مَا تَوَلَّى، اسی انہوں ادھر ہی پھیر دینے ہیں جدھر بندے دا رخ پھر جاندہ ہے۔ بندہ جدھر اپنا رخ کر لیندہ ہے نا، اگر سنت والے پاسے ٹر پیا پھر او سنت والے پاسے ادھو سمجھ آ جاندی ہے، اگر بدعت والے رستے تے ٹر پیا تے بدعت والے رستے تے ہی دی رسی دراز ہو جاندی ہے۔ نُوَلِّهِ مَا تَوَلَّى، اللہ فرماندے نے اساں انہوں ادھر ہی پھیر دینے ہیں جدھر او پھرنا چاندہ ہے۔ وَنُصْلِهِ جہنم، تے او دا ٹھکانہ رب نے جہنم تیار کر دیتا ہے۔ وَسَاءَتْ مَصِيرًا،
تے اللہ فرماندے نے جہنم نالوں برا ٹھکانہ کوئی ہو سکدا؟ اے ہے انجام بدتی بندے دا جیڑا سنت نو چھڑ کے تے بدت والے پاسے چلا جاندا ہے۔ اللہ فرماندے نے او دا ٹھکانہ جہنم اور دوزخ ہے، تے جیڑا سنت والے پاسے چلدا ہے او سنت تے چلدا ہے، صراط مستقیم تے چلدا، رب دی بہیشت دا وارث بن جاندا ہے۔ قرآن دا ایک تیسرا مقام اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فقد ضل ضلالا مبینا۔ اس آیت کا ترجمہ کیے اللہ فرماندے نے وما کان لمومن ولا مومنۃ۔ اس آیت دی اندر اللہ نے مومن مرداں نو بھی مخاطب فرمایا تے مومنہ عورتاں نو بھی مخاطب کیتا ہے، کیونکہ دین دے معاملے دے اندر زیادہ تر بدعتاں عورتاں دی طرفوں ہوندیاں نے، زیادہ تر بدعتاں جڑیاں نے عورتاں جڑیاں نے اختیار کر دیاں نے، کیونکہ عورت نو دین دا علم گھٹ ہوندا ہے، جڑیاں دین تو دور ہوندیاں نے، مسجداں مدرسیاں تو دور ہوندیاں نے، جڑیاں تعلیم تو نواقف ہوندیاں نے، جنہاں نو دین دا پتہ نہیں ہوندا، پھر وہ اپنی مرضی تے منمانی والا دین اختیار کر لیندیاں نے۔ اس واسطے اللہ نے ایتھے مومن مرداں دا بھی ذکر کیتا ہے اور نال مومنہ عورتاں دا بھی ذکر کیتا ہے۔ فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا۔ فرمایا کسے مومن مرد تے کسے مومنہ عورت نو اس بات دی اجازت ہی نہیں، إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا، جس وقت اللہ تے او دا رسول کسے کام دا فیصلہ کر دین، اللہ تے او دا رسول کسے کام دا حکم دے دین، یکون لہم الخیرۃ من امرہم، انہاں نوں اے لائق ہی نہیں کہ اپنے اختیار نال کوئی بھی کم کر سکن، اپنی مرضی تے منمانی نال کوئی سنت جڑا اپنی طرف بنا سکن، کوئی دین دی اندر نواں کم ایجاد کر سکن، یا کسی نئی چیز تے کسی نئے طریقے تے عمل کر سکن۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ فرماندے نے جڑا اللہ تے او دے رسول دی نافرمانی کرے گا، اپنی مرضی کرے گا، رب رسول دی نافرمانی کرے گا، فرمایا فقد ضل ضلالا مبینا۔ اللہ فرماندے نے وہ بندہ گمراہ ہو جائے گا، واضح قسم دا گمراہی دی اندر مبتلا ہو جائے گا۔ اس واسطے رب رسول دی سنت اور طریقے نو جڑا بندہ چھڑے گا یا جیڑی عورت چھڑے گی او بدعت دے رستے تے چل پے گی، تے بدعت والا رستہ گمراہی والا رستہ ہے، سنت والا رستہ رہنمائی والا رستہ ہے۔ اللہ سانو سنت دی پہچان کرن دی تے سنت تے چلن دی توفیق عطا فرمائے، تے اللہ بدعت والے ہاتھ کنڈیاں تو سب نو محفوظ فرمائے، آمین یا رب العالمین۔ پتہ لگا کہ گل صرف سنت نال بننی ہے، بدعتی دا انجام دنیا وچ بھی برا ہے، آخرت وچ بھی برا ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایسے واسطے خطبے دے اندر ہی پڑھ دے ہوندے سن، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ ایک
کلمات یہ خطبہ تسی ہر جمعے سنتے ہو، پہلے خطبے دے اندر بھی سنتے ہو اور دوسرے خطبے دے اندر بھی سنتے ہو، کدی تو سائے دے معنی مفہوم ترجمے تے غور کیتا ہے؟ نبی علیہ السلام نے کی خطبے دے اندر پڑھیا ہے؟ اما بعدو، اللہ دی حمد و ثنا تو بعد، فإن خیر الحدیث کتاب اللہ، کہو سبحان اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے کہ بہترین کتاب اے اللہ دی کتاب ہے، خیر الحدیث کتاب اللہ، بہترین بات تے بہترین حدیث اے اللہ دی حدیث ہے، وخیر الحدی حدی محمد، تے بہترین رستہ جیڑا ہے، بہترین سنت جیڑی ہے وہ کی دیئے محمد صلی اللہ علیہ وسلم، بہترین رستہ بہترین سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دیئے۔ اگے کی فرمایا؟ وشر الامور محدثاتها، دین دی اندر جڑا بھی نواں کام ہے نا، فرمایا اے سارے دے سارے محدثات نے، اے ساری دیاں ساریاں نویاں چیزاں بدعت نے، وکل محدثات بدعہ، ہر نویں چیز بدعت ہے، وکل بدعت ضلالہ، تے ہر بدعت گمراہی ہے، وکل ضلالۃ فی النار، تے فرمایا ہر گمراہی جڑی ہے بندے نو جہنم اور دوزخ دا سبب بنا دیندی ہے۔ اے ہے سنت اور بدعت دی پہچان۔ سنت کی ہے نبی پاک رب رسول دا طریقہ، بدعت کی ہے دین وچ نواں کم شروع کر دینا، او دے تے عمل کرنا۔ سنت نبی پاک دا طریقہ، بدعت اپنا طریقہ۔ ہن ویکھیا جے ذرا میں تواڈے سامنے مثالاں رکھن لگا حدیث پاک دی روشنی دے اندر، تانوں سمجھ آ جائے کہ سنت کی ہے تے بدعت کی ہے۔ حدیث پاک دے اندر موجود ہے، جاء ثلاثۃ رہط الی ازواج النبی صلی اللہ علیہ وسلم، حدیث پاک دے اندر موجود ہے، تین بندے چل دے آئے جہاناں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گھر تشریف لے آئے، تے آقا علیہ السلام گھر دے اندر موجود نہیں سن، تے امہات المومنین گھر موجود سن، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، دیگر ازواج مطہرات گھر وچ موجود نے۔ یہ تین بندے آئے تے کہن لگے نبی علیہ السلام کتھے نے؟ اما جی نے فرمایا آپ ذرا باہر تشریف لے گئے نے۔ یہ تھوڑی دیر انہاں انتظار کیتا، کہن لگے آپس دے اندر گفتگو کرن لگ پے، یار ساڈا تے مسئلے دا تعلق ہے، اسی انتظار کادا کرنا نبی علیہ السلام دا، اسی مسئلہ پوچھ کے تے ٹر جانے ہیں، مسئلہ دا پتہ سانو اما جی عائشہ نہیں دس دینا ہے رضی اللہ تعالی عنہا۔ کہن لگے ٹھیک ہے پھر مسئلہ پوچھو۔ کہن لگے اما جی اسی آئے ہیں سوال کرنے واسطے، تواڈے کولوں مسئلہ پوچھن واسطے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نمازاں کیویں پڑھ دے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام روزے کیویں رکھ دے نے، نبی علیہ الصلوۃ والسلام دے صبح تے شام دن رات دے اعمال کیڑے کیڑے نے، انہاں آکھیا سانو دسو تاکہ اسی بھی جا کے جڑا نا عمل کریے۔ ہن امہات المومنین نے جواب دیتا کہ نبی علیہ الصلوۃ والسلام نا نفلی روزے بھی رکھ دے نے تے فرضی روزے بھی آپ رکھ دے نے، نبی علیہ السلام 5 نمازاں بھی پڑھتے ہیں، تہجد بھی پڑھتے ہیں، نفل بھی پڑھتے ہیں، تے اے نبی علیہ السلام دے دن دے عمل نے، اے رات دے عمل نے، موٹیاں موٹیاں گلاں دس دتیاں۔ ہون کی ہویا؟ انہاں نوں مسئلے دی سمجھ آ گئی، ہون ٹرے باہر نکلے، کہن لگے ٹھیک ہے، ہن آپس وچ گلاں باتاں کرن لگ پے۔ ایک کہندا یار نبی علیہ الصلوۃ والسلام تے بخشے بخشائے نے، آپ دے تے گناہ ہے ہی کوئی نہیں، نبی علیہ السلام رمضان دے مہینے دے روزے رکھ دے نے یا ہور نفلی روزے آپ چند رکھ دے نے، تے آپ واسطے کافی نے، میرے واسطے کافی نہیں۔ کہنے لگا میں گناہگار بندہ، میں تے روزانہ روزہ رکھاں گا، میں ہر روز روزہ ہی رکھدا جاواں گا، سال دے 12 مہینے میں روزہ ہی رکھدا جاواں گا۔ قلعہ اسلام دے بسنے والو ہن ایتھے سمجھ دے جایا جے، گل بڑی چنگی ہے، او دا انداز بڑا چنگا ہے، او دا ذہن کڈا پیارا ہے کہ میں سال دے 12 مہینے ہی روزے رکھدا جاواں گا۔ دوسرا کہن لگا یار نبی علیہ السلام
السلام 5 نمازاں پڑھتے ہیں یا ہور نفل نمازاں آپ پڑھتے ہیں، یہ آپ واسطے کافی نے، لیکن میرا دل کرتا ہے میں سارا دن تے رات نماز ہی پڑھتا رہا، ہر وقت میں نماز دی اندر ہی کھلوتا رہا، نماز ہی پڑھتا رہا، سجدے تے رکوع ہی کرتا رہا۔ تیجا کہنے لگا نبی علیہ الصلوۃ والسلام نے شادی کیتی ہے، نکاح کیتے نے، آپ دیاں بیویاں بچے نے، لہٰذا میرا دل کرتا ہے کہ میں شادی نہ کراں، کیوں میں شادی کراں گا پھر جھکڑ وچ پھس جاواں گا، بچیاں دا خرچہ پورا کراں گا، بیوی دے لوازمات پورے کراں گا، میں شادی نہیں کرنا چاہتا، میری نیت ہے میں دن تے رات عبادت کردا رہاں گا تے میں شادی نہیں کراں گا۔ یہ ہن تیناں بندیاں نے جناب آپس دے اندر مشورہ کر لیا، گل بات کر لئی، ادھروں گل بات کردے سن پے، ادھروں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو انہاں اپنیاں گلاں دسیاں، آپ فرماندے نے اچھا بڑی اپنے والوں تسی سونی گل کیتی ہے، اپنے والوں تساں بڑا جڑا دین بنا چڑھا کے پیش کیتا ہے، لیکن میری گل سن لو، میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا نبی ہو کے اس بات دا اعلان کرنا۔ آپ فرماندے نے فَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، اے آن والے گل بات پوچھن والے ہو، مسئلے مسائل پوچھن والے ہو، تے تسی گل کی پہ کر دیو، میں اللہ دا نبی ہاں، میں نمازاں بھی پڑھنا، انہاں دے درمیان وقفے بھی کرنا، میں جناب روزے بھی رکھنا، انہاں دے درمیان میں وقفے بھی کرنا، تے میں نکاح بھی کیتے نے، میں شادیاں بھی کیتیاں نے، میرے بچے بھی نے، میریاں بیویاں بھی نے، تسی آندے ہو کہ میں ایک آندا میں نکاح نہیں کراں گا، ایک آندا میں ہر ویلے نماز پڑھدا رہاں گا، ایک آندا میں ہر ویلے روزے رکھدا رہاں گا۔ نبی علیہ السلام فرماندے نے جن نے میری سنت دی مخالفت کیتی، جن نے اپنی مرضی نال دین نو اختیار کیتا، آپ فرماندے نے فلیس منی، او تے بندہ میری امت دے وچوں ہی ہو سکدا ہی نہیں۔ آپ فرماندے نے جدوں میری جو سنت ہے وے کہ میں نمازاں فجر ظہر عصر مغرب عشاء ترتیب نال پڑھنا، اس تو علاوہ نفل ہور پڑھنا، نفلی نمازاں، تے میں روزے رکھنا رمضان دے مہینے دے، اس تو علاوہ نفلی روزے رکھنا، تے تو آنا میں شادی نہیں کراں گا، میں شادی کیتی ہے، تساں میری سنت تے عمل کرنا ہے، جدوں تسی اپنی مرضی نال دین وچ عمل کرو گے، آپ فرماندے نے فَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، او تے بندہ میری امت دے وچوں ہی ہو سکدا ہی نہیں، او تے عمل کیویں قبول ہو سکدے نے، او تے میری امت دے وچوں ہی نہیں ہو سکدا۔ ہن حساب لا لو، روزے رکھنا بھی چنگا کام ہے، نمازاں پڑھنیاں بھی چنگا کام ہے، لیکن انہاں دی نیت بڑی چنگی سی، لیکن نیت دی گل نہیں، گل نبی دی سنت دی ہے، گل کی دی ہے؟ سنت رسول دی ہے، سنت دی اہمیت ہے۔ جے بندہ اپنی مرضی نال نمازاں بھی پڑھے تے او بھی قبول نہیں ہوندیاں، اپنی مرضی نال جے بندہ روزے رکھے تے او بھی قبول نہیں ہوندے، اپنی مرضی نال جے بندہ عبادت کردا رہے تے او بھی قبول نہیں ہوندی۔ قبول کیڑی ہوئے گی؟ جڑی سنت دے مطابق ہوئے گی۔ من احب سنتی فقد احبنی وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ، نبی پاک فرماندے نے جن نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، تے جن نے میرے نال پیار کیتا جنت وچ بھی میرے نال ہی ہوئے گا۔ تو پتہ لگا اپنی مرضی اینو ہی تے بدعت کیا جاندا ہے، جڑا اپنی مرضی نال دین نو بنا کے پیش کرے او دے تے عمل کرے وہ دا کوئی فائدہ نہیں ہو سکتا۔ اجے نہیں سمجھ آئی؟ ایک ہور گل سناواں، نبی علیہ الصلوۃ والسلام جمعے دا دن نے تے صبح فجر دا ویلا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، اے قافلہ جڑا نا تساں جانا فلاں جگہ تے، ایک جنگ دا موقع اتھے تساں پہنچنا۔ ایک صحابی سن جدا نام ہے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام فرماتے ہیں عبداللہ تو بھی یہ لوگاں دے نال اس لشکر دے نال تسا جانا ہے۔ حضرت عبداللہ بن رواحہ کہنے لگے ٹھیک ہے اللہ دے نبی میں جاواں گا، نماز پڑھ کے نکل گئے تے گھر گئے، قافلہ تیار ہو گیا، ٹر پیا۔ حضرت عبداللہ بن رواحہ جنہاں نو نبی پاک نے خاص کر کے کہا سی تو بھی انہاں دے نال جانا ہے، حضرت عبداللہ فرماندے نے میرے جی وچ خیال آیا، میرے دل وچ خیال آیا کہ میرے گھر وچ گھوڑا موجود ہے،
ਤੇ ਘੋੜਾ ਜਿਹੜਾ ਤੇਜ਼ ਤਰਾਜ਼ ਘੋੜਾ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਅੱਜ ਦਿਨ ਵੀ ਜੁਮੇ ਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम ने हुक्म दे दिता है ते फलां जगह ते चले जाओ, जंग दे मौके ते पहुँच जाओ। अगर मैं उन्हां दे नाल चला गया तो पता नहीं मैनू दोबारा जुमा पढ़ना नबी पाक पिछे नसीब होना कि नहीं। देखो नीयत कितनी चंगी है, नीयत कितनी प्यारी है कि मैं हो सकता मैदान जंग में शहीद हो जावां तो नबी पाक पिछे जुमा रह जाना, क्यों ना होए। मैं जुमा नबी अलैहिस्सलाम दे पीछे पढ़ के फिर घोड़े ते सवार हो के ते दौड़ा के ते काफले नाल भी शामिल हो जावांगा, मैनू दोहरा सवाब मिल जाएगा। एक ते जुमा नबी पाक पिछे पढ़न दा, एक उन काफले दे नाल रलन दा, दोवें ही मैनू सवाब मिल जाणगे। इन्हां दी नीयत विच ख्याल आ गया कि सोच लिया कि मैं ठीक है, मैं लश्कर नाल भी मिल जावांगा ते मैं नबी अलैहिस्सलाम पिछे जुमा भी पढ़ांगा। इधरों जुमे दा टाइम हो गया, सहाबा इकराम दा जमघट है, नबी अलैहिस्सलाम खुतबा जुमा इरशाद फरमा रहे ने। वेखिया मजमे दे अंदर हजरत अब्दुल्ला बिन रवाहा भी बैठे ने। नबी अलैहिस्सलाम फरमाते ने ए अब्दुल्ला, फरमाते ने लब्बैका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप फरमाते ने अब्दुल्ला मैं तो तेन सवेरे आखिया सी तू अज जुमा इत्थे नहीं पढ़ना बल्कि तू काफले दे नाल चला जाना है। अब्दुल्ला तू गया क्यों नहीं? तो हज़रत अब्दुल्ला फरमाते ने अल्लाह दे नबी मैं तुहाडी गल सुन के जो मसीह तो बाहर निकले हाँ मेरे दिल में ख्याल आया कि मेरे घर में घोड़ा मौजूद है तो मेरा दिल कीता मैं जुमा तुहाडे पिछे पढ़ लवां तो फिर मैं काफले नाल मिल जावांगा। अल्लाह दे नबी हुणे ही मैं घोड़े ते सवार होना, मैं काफले नाल भी जाके मिल जाना, मैनू दोहरा सवाब मिल जाना। एक तो तुहाडे पिछे जुमा पढ़ लिया तो दूसरा काफले नाल मिल जावांगा। आप फरमाते ने ऐ मेरे अब्दुल्ला गल सुन लै, नीयत तेरी बड़ी चंगी है, अपने वालों तो काम बड़ा चंगा कीता है, लेकिन मेरी गल सुन लै लऊ अनफक्ता मा फिल अर्द जमिया मा अदरकता फज़ल गदवतिहिम। ऐ अब्दुल्ला ओ जेड़ा काफला मेरी सुन्नत ते चलदियां सुबह दा निकल गया है, अगर तू पहाड़ दे बराबर सोना भी खर्च कर देवें उन्हां दे सवाब नूं तू पहुंचना चाहे ऐ अब्दुल्ला तू फिर भी नहीं पहुंच सकदा। अल्लाह दे नबी क्यों? मैं तुहाडे पिछे जुमा भी पढ़िया। फरमाया नहीं तू उन्हां मेरी सुन्नत ते अमल कीता है, तू मेरी सुन्नत की मुखालफत की है, तू अपनी मर्जी की है, लिहाजा तेरा मेरे पिछे जुमा पढ़ना एदा इन्ना अजरो सवाब नहीं तेनू मिलेगा जिन्ना ओ हुक्म मन के जेड़ा काफला सुबह दा चला गया। अब्दुल्ला उन्होंने जिन्ना सवाब मिलेगा तू पहाड़ दे बराबर सोना भी खर्च कर दे लेकिन तू उन्होंने दे सवाब नू पहुँच सकता नहीं पहुँच सकता। गल की है, वजह की है? वजह यह हुई है कि उन्हें सुन्नत की इत्तबा की है ते तू सुन्नत की मुखालफत की है। पता लगा कि जेड़ा सुन्नत ते मन के ते अमल कर लेंदा है उन्हों ही फायदा ते अजरू सवाब मिलता है, जेड़ा अपनी मर्जी कर लेंदा है उन्हों सवाब मिलता। भावें जुमा पढ़े, भावें रोज़ा रखे, भावें हज करे, तहज्जुद पढ़े, जो मर्जी करे, जी अपनी मर्जी करके दीन के अंदर अमल किया फिर वो काबिल कबूल नहीं हो सकता, वो बायसे नजात नहीं बन सकता, बायसे वबाल बन सकता है। सुन्नत की मुखालफत की बंदा जेड़ा रब की गिरफ्त के अंदर आ सकता है लेकिन जनाब कामयाब ते कामरान नहीं हो सकता। पता ये लगा वमा आता कुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू। अल्लाह फरमाते ने जो रसूल मेरा तुहानू दे देवे उन्हों पकड़ लो ते जिदे तो मेरा रसूल रोक देवे उहदे तो रुक जाओ। जिन्हों इस गल की समझ आ जाए वो कभी भी बिदत के अंदर बिदत ते खराफात की दलदल दे विच फस सकता नहीं सकता। अजय नहीं समझ आई सुन्नत और बिदत की पहचान की है। एक बंदा आया, ईद का दिन है, ईद उल अजहा का दिन है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ईद पढ़ाने वास्ते तैयार होए ने। वेखिया एक बंदा पेंडू मजमे के अंदर आके मिलिया ते आप फरमाते ने भाई तू तो दूरों आया किवें आ गया पहुंच गया? कहन लगा अल्लाह दे नबी मैं जल्दी जल्दी सुबह उठ के ते कुर्बानी की है ते कुर्बानी करके ते मैं जल्दी नाल तैयार हो के ते तुहाडे पिछे ईद पढ़न वास्ते आ गया। आप फरमाते ने एक ही कीता ही? कहन लगा अल्लाह दे नबी तुसां ते हुक्म दिता कि ईद की नमाज पढ़ के कुर्बानी करो ते मैं सवेरे उठिया तो मेरे दिल में ख्याल आया
کہ اج دن عید ہے 10 ذوالحجہ دی ہے تے میں پنڈوں ٹراں گا شہر جاواں گا پھر عید پڑھ کے آواں گا واپس تو ٹائم کافی ہو جانا. میرے دل وچ خیال آیا لیٹ کی کرنی ہے, دن بھی عید ہے, ایویں 2-3 گھنٹیاں دا ہی فرق پینا ہے, کیوں نہ ہوئے میں قربانی کر لواں, قربانی کر کے ویلا ہو جاؤں گا, گوشت تقسیم کر لواں گا تے پھر میں عید پڑھن واسطے جاواں گا, سکون نال پھر میں عید پڑھ کے واپس گھر آ جاواں گا. نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے صحابہ گل سن لے, اے دیہاتی صحابی گل سن لے, تو اپنے والوں بڑا چنگا کام کیتا ہے کہ سویرے سویرے قربانی کر کے آ گیا عید پڑھن واسطے, لیکن میں اللہ دا سچا نبی اس بات دا اعلان کرنا لا نسک لک, تیری قربانی ہوئی کوئی نہیں. صحابی حیران پریشان, اللہ دے نبی میں جانور خریدے اپنا دوندا جانور ہے تے دن بھی عید ہے 10 ذوالحجہ دی ہے, صرف 2-3 گھنٹیاں دا فرق پیا ہے, تساں آکھیا سی عید تو بعد قربانی کرنی ہے, میں پہلے کر لئی ہے تے کیتی قربانی ہے تے میری قربانی کیوں نہیں ہوئی؟ فرمایا لا نسک لک, تیری قربانی ہوئی کوئی نہیں. اللہ دے نبی کیوں نہیں ہوئی؟ فرمایا اس واسطے نہیں ہوئی, میں اعلان کیتا کہ عید دی نماز پڑھ کے قربانی کرو, تو عید دی نماز پڑھن تو پہلے قربانی کیتی ہے, اس واسطے تیری نبی دی سنتی مخالفت نے تینوں قربانی دا ثواب نہیں دیتا. وہ عام صدقہ تے ہو سکتا ہے لیکن وہ تیری قربانی ہو سکتی نہیں ہو سکتی. کتنا بڑا عمل ہے قربانی, جے وہ بھی سنت دے مطابق نہیں تے وہ بھی رب دے کاغذاں چ قبول نہیں. پتہ لگا کہ اپنی مرضی نال کوئی بھی کام قبول نہیں ہوندا, اپنی مرضی دی عبادت کوئی بھی قبول نہیں ہوندی پاویں قربانی کیوں نہ ہووے. قبولیت کا دار و مدار نبی پاک دی سنت ہے, نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ ہے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے میرے ویر میرے بھائی نبی علیہ الصلوۃ والسلام نے اسے واسطے تے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. میں تواڈے اندر 2 چیزاں چھڈ کے جا رہے ہاں, جب تک تسی انہاں نوں مضبوطی نال پکڑے رہو گے تسی گمراہ نہیں ہوو گے. اللہ دے نبی 2 کتاباں کیڑیاں؟ فرمایا کتاب اللہ و سنت رسولہ, ایک اللہ دا قرآن ہے, ایک میری سنت ہے, میرا طریقہ ہے. ایک اللہ دا قرآن ہے تے دوسری نبی علیہ السلام دی سنت اور طریقہ. جیڑا انہاں نوں مضبوطی نال پکڑدا ہے وہ سنت تے عمل کردا ہے, جیڑا انہاں نوں چھڈ کے اپنی مرضی کردا ہے وہ بدعت کردا ہے تے بدعت جیڑا او گمراہی ہے. سنت تے چلن والا ہی کامیاب تے کامران ہے. اس واسطے میرے ویر میرے بھائی آ ذرا سنت تے عمل کریا کر تے جناب بدعت دے کولو بچیا کر. سنت تے عمل کرے گا تے تیرا ہر عمل جیڑا رب دے ہاں قبول ہو جائے گا, جے بدعت دے مطابق عمل کرے گا تے تیرا کوئی عمل قبول نہیں ہوئے گا. نبی علیہ الصلوۃ والسلام نے اس واسطے فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. جڑا دین دے اندر نواں کم ایجاد کردا ہے, دین دے اندر نواں کم شروع کردا ہے یا او دے تے عمل کردا ہے فہو رد. فرمایا وہ کام مردود ہے, وہ کام مردود ہے, او دا کوئی فائدہ نہیں. اور نبی علیہ السلام نے فرمایا ایاکم والبدع, اپنے آپ نو بدعت کولو بچاؤ, کیونکہ بدعت ایک ایسی چیز ہے کہ ہور گناہ بندہ کر لوے تے توبہ کر سکتا ہے. چوری تو بندہ توبہ کر سکتا ہے, زنا تو توبہ کر سکتا ہے, بدکاری تو توبہ کر سکتا ہے, شراب تو توبہ کر سکتا ہے, جوئے تو توبہ کر سکتا ہے, رشوت تو توبہ کر سکتا ہے, جناب قتل تو توبہ کر سکتا ہے. لیکن بدعت ایک ایسا گناہ ہے کہ بدعت نو توبہ دی توفیق ہوندی, بدعتی بندے نو توبہ دی توفیق نہیں ہوندی. کیوں؟ وہ بدعت جڑا کر رہا ہوندا ہے وہ سنت سمجھ کے کر رہا ہوندا ہے, وہ اجر و ثواب سمجھ کے کر رہا ہوندا ہے. جڑا روزہ رکھ لیا اپنی مرضی نال, انہوں آکھو گے روزہ کیوں رکھے آئی؟ وہ آکھے گا روزہ رکھنا گناہ ہے. نماز پڑھ رہا تے نماز کیوں پیا پڑھنا ہے؟ ادھر ٹائم نماز دا کوئی نہیں, تو کیوں میں نماز ہی پڑھنا, مینوں نماز تو روک دیو. ایک ساڈے معاشرے دے اندر لوکی جناب بدعتاں کردے نے نا, کوئی مر جائے تے دوسرے دن ختم کل شریف, پھر تیجا 10واں 7واں 40
پھر عرس شریف جی انہوں نے آخیے بھائی یہ قرآن حدیث میں ثابت ہی کوئی نہیں، نبی علیہ الصلوۃ والسلام تو یہ چیزاں ثابت ہی نہیں، یہ بدعت نے، وہ آکھن کے یہ کوئی کھانا کھوانا قرآن پڑھنا یہ کوئی بدعت ہے، گناہ ہے، اسی قرآن ہی پڑھنے ہاں سامنے جناب کھانے رکھ کے اسی قرآن ہی پڑھنے ہاں، اسی کیڑا کوئی بھیڑا کام کرنے ہاں۔ میرے ویر میرے بھائی یہ گل نہیں، گل تے سنت تے بدعت دی ہے، گل نبی پاک دے طریقے دی ہے، جے اپنا طریقہ اختیار کریں گا تے وہ بدعت دے اندر شمار کیتا جائے گا، جے نبی پاک دی سنت دے مطابق عمل کریں گا او دا تینوں فائدہ تے اجر و ثواب مل جائے گا۔ اس واسطے بدعت دے کولو بچنا چاہیے، جڑا بدعت والے پاسے ٹر پائے پھر او دے کولو توبہ دی توفیق نہیں ہو سکتی، پھر اللہ او دی رسی دراز کر دیندے نے، پھر اس رستے دے اندر بندہ ٹر پیندا ہے، پھر بدعتاں دے اندر بندہ مبتلا ہو جاندا ہے، بدعت والے اعمال بندہ کرن لگ پیندا ہے۔ اس واسطے میرے ویر میرے بھائی اے جڑا مہینہ جا رہا ہے، اے جناب رجب دا مہینہ، پچھلا مہینہ رجب دا، اے شعبان دا مہینہ، اس تو بعد رمضان دا مہینہ آ رہا ہے۔ رجب دا مہینہ گزر گیا ہے، او دے اندر بھی لوگ شب معراج دے نام تو بدعتاں کردے نے، تے اے جڑا شعبان دا مہینہ ہے شب برات دے نام تو لوگ دین وچ اپنی مرضی نال بدعتاں کردے نے۔ لیکن جے قرآن حدیث دا مطالعہ کریے، سنت ویکھیے تے کی ہے، رجب دے مہینے دی کی شان تے کی فضیلت ہے۔ رجب دا مہینہ حرمت والے مہینیاں دے وچوں مہینہ ہے۔ اس مہینے دی 27 تاریخ نو بعض مفسرین نے لکھیا کہ نبی علیہ السلام نو معراج ہوئی ہے، بعض نے لکھیا جی تاریخ دے اندر اختلاف ہے، نہیں 27 نو نہیں ہوئی، اگے پیچھے ہوئی ہے، چلو 27 بھی مان لو کہ نبی علیہ السلام نو 27 جناب رجب نو معراج ہوئی ہے، تے نبی علیہ الصلوۃ والسلام معراج دی رات گئے نے اسمانہ تے، اس معراج دا سارا واقعہ قرآن حدیث وچ موجود ہے جڑا اسی تانوں سنانے بھی ہاں، لیکن نبی علیہ السلام نے معراج دے رات دی عبادت نہیں دسی تے نہ معراج دا روزہ ہی دسیا۔ صرف یہ مہینہ رجب دا مہینہ او دی فضیلت انی ہے کہ حرمت والا مہینہ ہے۔ حرمت والا مہینہ کیوں کیا جاتا ہے کہ اے دا احترام ضروری ہے۔ عرب دے لوگ جڑے نے اس مہینے دا احترام کردے سن، یعنی لڑائی جھگڑا فتنہ فساد نہیں سن کردے، رجب دے مہینے دا احترام کردے سن، انی فضیلت ہے بس اس مہینے دی۔ تے اے جڑا مہینہ شعبان دا جا رہا ہے جدی اج رات 15ویں ہے، شب برات دے نام تو جناب مشہور ہے کہ شب برات اے بھی آندے نے جی عبادت والا دن ہے، شب رات دا رات نو جڑا عبادت کرنی چاہیے تے اگلے دن جڑا شب رات دا روزہ رکھنا چاہیے۔ حالانکہ قرآن حدیث دا مطالعہ کیتا جائے کسے بھی صحیح حدیث تو نہ ہی شب رات دا روزہ ثابت ہے تے نہ ہی اس رات دی خاص عبادت ہی ثابت ہے۔ پھر تسا کہنا جی ثابت کی ہے، اس مہینے دی شان تے عظمت کی ہے؟ ہاں صحیح حدیث، ایک پاسے صحیح حدیث موجود ہوئے، قرآن دی آیت موجود ہوئے، ایک پاسے ضعیف حدیث ہوئے، بندہ صحیح وال جائے گا کہ ضعیف وال؟ بولو، کمزور روایت وال جائے گا کہ صحیح وال؟ صحیح حدیث دی موجودگی دی اندر کمزور روایت تے عمل نہیں ہو سکتا۔ محدثین دا یہ اسلوب ہے، وہ طریقہ ہے، ایک پاسے صحیح حدیث موجود ہے، اس پاسے ضعیف حدیثاں پاویں کنیاں ہون انہاں تے عمل نہیں ہو سکتا، کیونکہ صحیح دی موجودگی دی اندر ضعیف حدیث تے عمل نہیں ہو سکتا۔ ہاں اگر صحیح حدیث موجود نہیں پھر ضعیف حدیثاں بہتیاں زیادہ لبدیاں نے، پھر جڑا فضائل دے اندر آ کے انہاں تے عمل ہو سکتا ہے، عمل کر سکنے ہیں۔ لیکن اے جناب شب برات اے دے متعلقہ جنیاں روایتاں آمدیاں نے یا بیان کیتیاں جاندیاں نے، اے ساریاں محدثین فرماندے نے ضعیف نے، انہاں دی جناب انہاں دے اندر راوی ضعیف نے، کمزور نے، انہاں دی فضیلت جنہاں بیان کیتی ہے، صحیح حدیث تو ثابت کی ہے۔ نبی علیہ السلام اماں جی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام رمضان دا پورا مہینہ روزے رکھ دے سن، تے رمضان تو علاوہ اے شعبان دا مہینہ ایک ایسا مہینہ ہے جدے اندر نبی علیہ السلام کثرت نال روزے رکھ دے ہوندے سن۔ حدیث دے اندر آندا نبی علیہ السلام نا پورا مہینہ تقریباً آخر تے آ کے 5-4 دن آپ چھڑ دیں دے، یعنی سمجھو کہ 24-25 روزے نبی علیہ السلام اس مہینے دے رکھ دے سن، شعبان دا مہینہ۔ اے فضیلت اس مہینے دی
کہ اس مہینے دے اندر زیادہ تو زیادہ روزے رکھے جان. لیکن مخصوص کر کے جی آکھیے جی شب برات دا روزہ، بس جی شب برات دا ہی روزہ ہے، یہ تے رات دی عبادت ہے، یہ کسی صحیح حدیث تو ثابت نہیں. اگر ہوندی تے نبی علیہ السلام دا جدوں پورے مہینے دے روزے تقریباً ثابت نے تے آپ نے میرا جڑا شب برات دے متعلق بھی آپ نے حکم دے دینا سی، میرے صحابہ شب برات دا روزہ بھی تسی رکھیا جے یا معراج شریف دا بھی روزہ رکھیا جے. اے آپ نے حکم دیتا نہیں، اور نہ ہی آپ نے اس مہینے دا اس دن دا خاص روزہ آپ نے رکھیا. اس واسطے میرے ویر لوگ جڑا معاشرے دے اندر آندے نے جی شب برات دی رات ایسی ہے، اس رات نو پتے درختاں تو جھڑ دے نے، پتیاں دے اوتے نام لکھیا ہوندا ہے، کنے جمنا تے کنے مرنا ہے، انسان دی تقدیر بدل دی ہے، روحاں آوندیاں نے، آندے نے نا شب رات دی رات نو روحاں آوندیاں نے. لو پتے جھڑ دے نے، کنے مرنا تے کنے جیونا ہے. حالانکہ حدیث ویکھیے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے زمینہ تے اسمانہ نو پیدا کرن تو 50,000 سال پہلے اللہ نے تقدیراں لکھ دیتیاں نے. زمین آسمانہ نو پیدا کرن تو بھی 50,000 سال پہلے اللہ نے ساری تقدیراں لکھ دیتیاں نے. ہاں بندے دی تقدیر نو بدل دیئے تے بندے دی دعا بدل دیئے، یا بندہ اپنے ماں باپ دی خدمت کرتا ہے او دی وجہ تو انسان دی تقدیر بدل سکتی ہے، لیکن اس تو علاوہ بندے دی تقدیر بدل سکتی نہیں بدل سکتی. اور رب نے لکھ دیتی ہے پہلے دن تو رب نے تقدیر جڑی ہے لکھ دیتی ہے. لیکن اے معاشرے دے اندر بدعات نے، خرافات نے، ایک پاسے تے خرافات نے، شب معراج ہے یا شب برات ہے، ساڈے نوجوان طبقہ او پٹاکے چلان لگ پین گے، او پٹاکے چلان گے. پٹاکے چلانا کس نبی دی سنت ہے؟ ہاں جی پٹاکے چلانا کس صحابی دا فعل ہے؟ تے نوجوان تو اتلا طبقہ جڑا جڑے نمازاں نمازاں پڑھن والے نے او جناب شب معراج دا روزہ تے شب برات دا روزہ تے او دی عبادت کری پھر دے. ہن ایمان نال مینوں دسو جڑا بندہ فرضی روزہ نہیں رکھدا انہوں کوئی نفلی روزہ کم دے گا؟ ایک بندہ فرض ہی نہیں کردا، فرضی روزے نہیں رکھدا، او نفلی روزہ رکھے انہوں کوئی فائدہ ہو سکتا ہے؟ نہیں. ایک بندہ فرض نماز نہیں پڑھدا وہ چھڑ کے تے آکھے جی نہیں شبرات دی رات دی عبادت کرنی ہے، معراج شریف دی رات دی عبادت کرنی ہے، نفل پڑھنے نے. جب تک فرض دے عمل نہیں تے جناب پھر سنت تے نفل بھی انہوں فائدہ نہیں دے سکتی. پہلے نمبر تے فرض ہے، دوسرے نمبر تے سنت ہے، تیسرے نمبر تے نفلی عبادت ہے. نفلی عبادت دی پوچھ نہیں ہوندی، کرو تے ثواب ہے، نہ کرو تے بولو گناہ ہوندا. ہن نفلی عبادت وال توجہ شب برات تے شب معراج تو نہ تو مخصوص کر کے ساری ساری رات عبادت کر دینے تے پھر صبح اٹھ کے روزہ رکھ لیا جی، آکھیا جی بڑا شان تے بڑی عظمت ہے. کی فضیلت ہے جی؟ آندے نہیں شب برات والی رات جڑی ہے نا اے بڑی عظمت والی رات ہے، اے بڑی شان والی رات ہے. اس دن روحاں آوندیاں نے تے نام لکھے جاندے نے، تقدیراں بدل دیاں نے تے روزہ رکھیا جاندہ، جناب عبادت کیتی جاندی. حالانکہ کسی حدیث تو یہ صحیح ثابت نہیں. جیڑی ثابت چیز ہے نبی علیہ السلام زیادہ روزے رکھ دے. ایک بندہ اس مہینے دے اندر زیادہ روزے رکھ دے یا وہ دی روٹین روزہ رکھن دی، اگر 15ویں رات نو بھی روزہ 15ویں رات آ گئی شبرات والی آ گئی ہے وہ روزہ رکھ لوے عبادت کرے کیونکہ وہ دی روٹین چلتی آ رہی ہے. لیکن مخصوص کر کے اس رات دی عبادت کرنی چاہیے نہیں کرنی چاہیے. جیڑا کرے گا وہ بدعت والے پاسے جائے گا، اپنے والو دین وچ بڑے پیار نال محبت نال دین والا کم سمجھ کے کردہ ہوئے گا، لیکن حقیقت دے اندر وہ بدعت دے اندر مبتلا ہوئے گا تے بدعتی کولو توبہ دی توفیق ہوندی. اللہ سانو سنت تے چلن دی توفیق عطا فرمائے اور بدعت کولو بچن دی توفیق عطا فرمائے. بدعت او جو بعد نبی دے، بدعت کنوں آندے نے تے سنت کنوں آندے نے؟ بدعت او جو بعد نبی دے نوی بناوٹ آئی، ہر ایک کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی.
جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا جیڑا گمراہی اندر وڑیا دوزخ اندر سڑیا اے بھائی اس دوزخ کولو اپنا آپ بچاؤ پکڑو دین طریق نبی دا سدھے جنت جاؤ نبی پاک دے دین دا طریقہ جیڑا او سنت ہے جیڑا اپنی مرضی کرے او بدعت ہے سنت نبی دا طریقہ بدعت اپنی مرضی تے اپنی منمانی صحابہ کرام نے سنت عمل کر کے وکھایا ہے اور بدعت کولو بچ کے وکھایا ہے نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں ایک صحابی آیا باہروں ایک قدم دروازے تو اندر ایک دروازے تو باہر جتیاں والی جگہ نبی علیہ السلام نے مجمع دے اندر ایک صحابی نو کہا بیٹھ جاؤ اجلسو بیٹھ جاؤ وہ صحابی دروازے وچوں آ رہا وہ کان وچ آواز پئی بیٹھ جاؤ دروازے دے اندر ہی بیٹھ گئے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دروازے دے اندر بیٹھ گئے آپ فرماندے نے عبداللہ لبیک یا رسول اللہ اللہ دے نبی کی حکم ہے فرمایا تو دروازے دے اندر کیوں بیٹھ گئے ہیں کہنے لگے اللہ دے نبی تواڈی زبان تو آواز آئی اجلسو بیٹھ جاؤ تو میں بہ گیا آپ فرماندے نے میں تینوں تے نہیں سی آکھیا بیٹھ جا میں تے ہور کسے نو آکھیا بیٹھ جا آندے نے اللہ دے نبی تواڈی زبان تو گل سنی ہے کہ بیٹھ جاؤ میں عبداللہ دے ایمان نے ایک قدم بھی اگے چکنا گوارا ہی نہیں کیتا ایک قدم بھی اگے چکنا گوارا نہیں کیتا ایدہ نامی تے سنت ہے جدو گل سن لئی سمعنا واتانا اسا سن لیا تے اسا اطاعت کر لئیے جڑے بندے سمعنا واسوئینا جڑا سن لیا تے نافرمانی کر لئی یہودیاں دا کام ہے عیسائیاں دا کام ہے منافقاں دا کام ہے مومن بندے سن لیا تے اطاعت کر لئیے من لیا گل سن لیا تے اطاعت کر لئیے فرمایا عبداللہ میں تینوں نہیں آکھیا میں دوسرے کسے نو آکھیا پھر حضرت عبداللہ اٹھ کے مجمع دے اندر آ گئے نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں ایک بندہ بارو دی آیا آ کے تے انجی خطبے دے اندر بیٹھ گیا آپ فرماندے نے اٹھ فقم فصلا رکعتین اے میرے صحابی اٹھ کے کھلو جاتے سنتا پڑھ کے پھر بہ جا اللہ دے نبی میں کنیاں پڑھا فرمایا اگر جمعے تو پہلے آؤ تے پھر کم از کم 4 پڑھ کے بیٹھو زیادہ جننے مرضی پڑھ سکتے ہو نفلی عبادت ہے اگر خطبہ شروع ہو گیا پھر کوئی بندہ آؤندا ہے انہوں 2 رکعتاں نفل پڑھ کے پھر بہنا چاہیے اے نبی علیہ السلام نے سنت دسی فرمایا اے میری سنت ہے اے میرا طریقہ ہے جمعے دے دوران صرف 2 پڑھنیاں نے بولو کنیاں کئی تے پڑھ دے ہی کوئی نہیں ماشاءاللہ تے کئی 4 نیتی پھر دینے سنت دے بدعت دی پہچان کرو کہ نفل کنے پڑھنے نے سنتاں کنیاں پڑھنیاں نے فرض کنے پڑھنے نے طریقہ کار کی ہے وقت کی ہے کس ٹائم نماز پڑھنی منع ہے کس ٹائم نماز پڑھنے دی اجازت ہے روزہ رکھنا ہے تو اساں کیویں رکھنا ہے او دا طریقہ کار کی ہے یہ ساریاں چیزاں سنت کے مطابق سمجھنی آتے عمل کرنا پائے گا جی سنت کے مطابق نہیں چلو گے پھر سنتی مخالفت ہو جائے گی بدعت والے پاسے ٹر پاؤ گے تے بدعتی بندہ جڑا ہے قیامت والے دن بھی ناکام تے دنیا میں بھی ناکام ہے نبی علیہ السلام فرماندے نے قیامت والا دن ہوئے گا کئی چہرے ایسے ہون گے جڑے سفید چہرے ہون گے بلکہ قرآن نے بھی بیان کیتا ہے یوم تبیض وجوہ و تسود وجوہ قیامت والے دن کئی چہرے سفید ہون گے کئی چہرے سیاہ ہون گے جڑے سفید چہرے ہون گے ففی رحمت اللہ وہ اللہ دی رحمت دی اندر ہون گے تے جڑے سے چہرے سیاہ ہون گے فرمایا اے جہنمی ہون گے بدعتی ہون گے جنہاں نبی دی سنت دی مخالفت کیتی ہوئے گی اپنی مرضی تے منمانی کیتی ہوئے گی انہاں دے چہرے سیاہ ہو جان گے تے جنہاں دے چہرے چمک دے ہون گے مفسرین لکھ دے نے او اہل سنت ہون گے کون ہون گے
اہل سنت ہون گے، اہل حدیث ہون گے، سنت تے عمل کرنے والے، حدیث تے عمل کرنے والے۔ فرمایا وہ قیامت والے دن انہاں دے چہرے چمک دے ہون گے۔ آپ فرماندے نے میں پہچانا گا میری امت دے لوگ آ رہے نے، انہاں دے وضو والے 5 کلیان بھی چمک دے نظر آؤں گے، انہاں سنت دے مطابق وضو کیتا ہوئے گا تے او آؤں گے تے چہرے چمک دے ہون گے۔ میں آکھاں گا میری امت دے لوگ آ رہے نے، قریب آؤں گے تے میں انہاں نو بھر بھر کے پیالے حوض کوثر دے پیا دیاں گا۔ تے کئی ایسے بھی ہون گے جڑے نمازاں بھی پڑھن والے ہون گے، روزے بھی رکھن والے ہون گے، لیکن او بدعتی لوگ ہون گے، دین دے اندر نواں کم کرن والے ہون گے۔ انہاں دے تے میرے درمیان دیوار حائل ہو جائے گی، آواز آ جائے گی، اے محبوبہ اے تہاڈی امت نہیں، اے نا دین دے اندر نواں کم شروع کر دیتا، اے نا اپنی مرضی نال دین نو پیش کیتا، اے نا دین وچ بدعتاں ایجاد کر دیتیاں۔ نبی علیہ السلام نو جدوں انہاں پتہ لگے گا کہ میری سنت نو چھڑ کے انہاں نے اپنی بدعت والا رستہ اختیار کیتا ہے، نبی علیہ السلام بھی غصے دے اندر آ جان گے۔ سحقن سحقن لمن غیر بادی، آپ فرمان گے دور ہو جاؤ، دفع ہو جاؤ، تساں میری سنت نو چھڑ کے تے اپنی مرضی نال عمل کردے آئے ہو۔ اج تواڈے تے میرے درمیان دیوار حائل کر دیتی گئی ہے، ہن تواڈی میری ملاقات نہیں ہو سکتی، تانوں میرے چہرے دا دیدار نہیں ہو سکتا، تانوں میرے ہتھوں حوض کوثر دا پانی بھی نصیب نہیں ہو سکتا۔ روز قیامت کیسن حضرت، روز قیامت کیسن حضرت، یا رب قوم جو میری چھوڑے آئے نہ قرآن دراڈا، خاص کتاب جو تیری، نہ اس نال ایمان لے آندا، نہ سنت عمل کمایا، دور کرو اج میرے کولو اے بندے بار خدایا، جے اے میری امت ہندے، نبی علیہ السلام کی آکھن گے جے اے میری امت ہندے، سنت عمل کمان دے، دور کرو اج میرے کولوں اے ٹولے بدعتیاں دے، تے اج انہاں دی نسبت یا رب میں حکم سناندا، نہ اے میری امت وچوں نہ میں نبی انہاں دا، تے بدعتی کی آکھن گے اس وقت اپنے ہتھاں نو چکا مار دے ہون گے، وَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا، اس دن اپنے ہتھاں نو چکا مار دے ہون گے، آکھن گے ہائے افسوس اسی کیوں اپنی مرضی کر آئے ہاں، یوم تقلب وجوہہم فی النار، اللہ فرمان کے انہاں نو الٹیاں کر کے جہنم وچ سٹ دیو، آکھن گے یا لیتنا اطاعنا اللہ و اطاعنا الرسول، کاش کہ اسی اللہ دی اطاعت کر لیندے، اللہ دے رسول دی اطاعت کر لیندے۔ اس وقت جناب پچھتان گے، افسوس کرن گے، لیکن اس وقت دا پچھتاوا تے افسوس کام نہیں آئے گا۔ اللہ فرمان گے فَقَالُوا إِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَانَا فَأَضَلُّونَا السَّبِيلَ، اے بندے اپنی زبان تو آکھن گے اسی اپنی مرضی کیتی، اسی ایسے لوگاں دے پیچھے ٹر کے انہاں لوگاں دے پیچھے لگ کے گمراہ ہو گئے، انہاں دے پیچھے لگ کے اسی سیدھے رستے تو بھٹک گئے، انہاں سانو سیدھے رستے تو گمراہ کر دیتا۔ ربنا آتہم ضعفین من العذاب، بدعتی لوگ آکھن گے اللہ جی میں آج تو سانو عذاب دی اندر مبتلا کر دیتا ہے، اللہ جنہاں نے سانو بدعت والے رستے تے ٹرایا ہے، اللہ جو انہاں نو بھی عذاب دی اندر مبتلا کر دے۔ یا آکھن گے یا اللہ جنہاں سانو سیدھے رستے تو گمراہ کیتا ہے، یا اللہ تو انہاں نو بھی ساڈے نال ہی اگ دے اندر سٹ، پھر سارے بدعتیاں دا انجام ہوئے گا۔ ایسے مولوی بھی پھڑے جان کے جڑے لوگاں نو سنت دی پہچان کروان دے، بدعت والے رستے تے جڑے ٹور دے نے،
انہاں مولویاں نو بھی قیامت والے دن پکڑ ہوئے گی۔ اہل حدیث تا حقا تے سچا مسلک ہے، اللہ دے فضل و کرم نال خوش ہویا کرو اہل حدیثو کہ اہل حدیث تے علماء تانوں سناندے نے تے حق تے سچ سناندے۔ ساڈی دعوت بالکل کھری تے سچی تے سچی ہے، اسی قرآن تے حدیث سنت دی پہچان کروانے ہاں، بدعت دی نفی کرنے ہاں، رد کرنے ہاں، سنت والا رستہ تانوں جڑا وکھانے ہاں۔ اس واسطے آؤ سنت دے اتے چلو گے تے پھر ہی کامیابی ہو سکتی ہے۔ اگر سنت نو چھڈ کے اپنی مرضی نال شبراتاں دی عبادت کرو گے، روزے رکھو گے، معراج شریفاں دی عبادت کرو گے، وہ اللہ دے ہاں قبول نہیں ہوئے گی۔ ہاں تہاڈی نیت اگر ہے وے عبادت کرن دی، روزہ رکھن دی، رمضان دا مہینہ آ رہا ہے، آج کرو ہاں سارے نیت انشاءاللہ اسی رمضان دے روزے رکھاں گے، آکھو انشاءاللہ۔ ایویں نا سنت، ایویں نا فرض کہ اسی نیت کریے انشاءاللہ اسی رمضان دے مہینے دے روزے رکھاں گے، رب توفیق دے تے رکھو، نہیں رکھ سکتے بیمار ہو تے پھر جناب کسے کو رکھوا دیو، کوشش کرو پوری روزہ رکھن دی۔ اگر کوئی بیماری اس قسم دی ہے نہیں رکھ سکتے تے پھر کسی نو رکھوا دیو تاکہ اجر و ثواب اللہ عطا فرما دے۔ تے اس واسطے انج نیت کرو کہ میں جڑا آندا کہ میں شبرات دی رات دے نفل پڑھنے نے تے جناب ساری رات میں تسبیح پھیرنی ہے، وہ انہوں ایک پاسے چھڈو ہاں تے تسی 5 نمازاں دا وعدہ کر لو ہاں اج تو بعد اسی 5 نمازاں فرض پڑھا کراں گے۔ ایک فرض ہی نہیں پڑھدا، فرضی روزے نہیں رکھتا، وہ نفلی عبادت وال ٹری پھرے، انہوں کوئی جڑا فائدہ نہیں ہو سکتا۔ اس واسطے دعا کرو اللہ اے رمضان دا مہینہ مقدراں تے قسمتاں نال ساڈی زندگی دے اندر آ رہا ہے تے مولا ساڈی قسمت دے اندر نصیب فرما کے صحیح معنی دے اندر ادب و احترام کر کے تیرے کولو جنت حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے، سنت دی اللہ پہچان کرائے، سنت تے چلن دی توفیق عطا فرمائے، اور بدعات خرافات دے کولو مولا سب نو محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب